دیکھو نا مشرکاں کو مال زیادہ نہیں، بولو تو صحیح، کافراں کو بہتا نہیں، کیوں رب دے رہا ہے؟ کہ قیامت نو انہاں نو میں اپنے کٹہرے چ کھڑیاں کرا کے کھڑ کے پوچھنا ہے جنہاں دی تسی پوجا کر دے رہے ہو دسو اج یہ تھانوں چھڑا لین گے کہ نہیں؟ بول دے نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام آندے نے انما تعبدون من دون اللہ، واہ خلیل میں تیرے ایک ایک لفظ تو جگ وار دیا۔ فرمایا جنہ واسطے تسی یا کسے کہانیاں کر دے ہو، ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا فابتغوا عند اللہ الرزق۔ اے کائنات دیو لوگو، نبی ابراہیم آندے نے میری ایک قوم ہے جنہ دی تسی پوجا کر دے ہو لا یملکون لکم رزقا، یہ تھوڑے رزق دے مالک بولیا جے نا، تھوڑے رزق دے مالک نہیں۔ کئی نہیں دکان تے سیل گھٹ ہو جائے تو تویتاں والے کو اڈے جاندے نے، تویت دے سیل ودے، بول دے نہیں۔ وہ بھی آندا 5000 والا لینی 2000 والا کہ 10000 والا۔ ڈاکٹر صاحب تھانوں بھی کوئی تویت لینا چاہیے، وہ بول دے نہیں، ریٹ ہے نا کہ نہیں؟ آندا جڑے چنگے نہیں ہو دے پھر 10-10 دے 2 لائیے، ایک پکھے نہ بنی جو جو پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا، تے کہ بھار تھلے رکھی جو جو بھار پے گا تیرا بیڑا گرک ہو جائے۔ اور میرے بھائی رزق دین والا نہ کوئی قبر ہے، نہ کوئی شجر ہے، نہ کوئی حجر ہے، نہ کوئی مدری، نہ کوئی گجرا، نہ کوئی تاگا، نہ کوئی چھلا، بلکہ فَلْيَتَوَکَّلْ عَلَى اللَّهِ، بھروسہ رب تے کر، اے قبراں تے کرنے چھڑ دے، انہاں تینوں کی دینا ہی، یہ تے آپ بیچارے پیدا ہوئے ہیں۔ قرآن دا ایک مقام میں یاد آیا وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَّا يَخْلُقُونَ شَيْئًا۔ اللہ نے منو چھڑ کے جنہاں نو پوجنا ہے لا یخلقون شیئا، انہاں کوئی چیز پیدا کیتی وَهُمْ یخلقون، خود پیدا، تو جڑا آپ پیدا ہوئے وہ پیدا کر سکتے ایویں سمجھو لو رہی ہو جڑا خالق ہے وہ مخلوق نہیں، جڑا خالق ہے وہ مخلوق نہیں، جڑا عابد ہے وہ معبود نہیں، جڑا ساجد ہے وہ مسجود نہیں، جڑا فانی ہے وہ موجود نہیں، جڑا فانی ہے وہ موجود نہیں، تے جدی قبری وہ داتا نہیں، جڑا داتا ہے وہ دی قبر نہیں۔ داتا دا معنی کی ہے دین والا، تے دین والا کتھے وے؟ جنہاں دا اتے وے وہی بولیا جے دین والا کتھے وے؟ تے لین والے، تے اینا دین والا تھلے لمحہ پایا، لین والے اتے جڑے او خالق کرے جگ دائے، او دے در تو سب کچھ لب دائے، انہوں خالق ہونا پھب دائے، اسے دئی سب پیسارے نے، سارے جگ دا داتا کلائے، او دا ڈیرا عرش معلائے، جنہ پھڑ لیا اس دا پلائے، او لگ گئے پار کنارے نے۔ اگے سننا او دا جاری لنگر کھانا ہے، انہوں کھاندہ کل زمانہ ہے، او دا شان بڑا شہانہ ہے، او دے درد منگتے سارے نے۔ حضرت ابراہیم علیہ السلام دی للکار سنیے، للکار بڑی کمال پا دیتی ہے، آندے نے میری ایک قوم میں رزق او دے کولوں ہی لبنا ہے، وَعْبُدُوهُ وَاشْكُرُوا لَهُ،
الیہ ترجعون۔ عبادت بھی اودی کرو تے شکر بھی اودی ہی ادا کرو۔ ہن قرآن دا ایک ہور مقام سن لو تے بعد مقاماں باپ نو آندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ سونیا تذکرہ کر دے قرآن دے اندر حضرت ابراہیم دا واقعہ بیان کرو نا۔ تے ابراہیم کون سن؟ صدیق سن۔ کون سن؟ صدیق کنو آندے نے؟ جیڑا زبان دا بھی سچا ہوئے تے کردار دا بھی سچا ہوئے۔ تے آندے نے یا اباتی انی اذ قال لابیہ یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ ابا جی جڑے سن دے ہی نہیں، جڑے ویندے ہی نہیں، جڑے تھوڑیاں حاجتاں نو پوریاں کر دے ہی نہیں، جڑے سن دے ہی نہیں، جڑے ویندے ہی نہیں، انہاں نو تسی اپنا مشکل کشا کیوں آندے ہو؟ یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی۔ ابا جی جیڑا علم نبوت اللہ نے منو دیتا ہے وہ تھوڑے کول نہیں تے فاتبعنی، ابا جی میرے پیچھے لگ جاؤ۔ یا ابتی لا تعبد الشیطان، ابا جی اے شیطان دی پوجا نہ کرو، ان الشیطان کان للرحمن عصیا، یہ جڑا شیطان ہے رحمان دا بھی دشمن ہے تے تہاڈا بھی دشمن ہے۔ تے اگوں باپ کی آندا ہے، باپ نو آندے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابا جی قیامت نو تھانو عذاب ہوئے گا تے میں اللہ دے عذاب کو تھانو چھڑا نہیں سکاں گا۔ ہن حضرت ابراہیم کتاب الانبیاء ہے نا، صحیح بخاری ہے۔ نبی ابراہیم آندے نے اللہ قیامت نو میرا پیو جہنم چ جائے گا۔ یہ ساریاں گلاں سنن تو بعد نا تے آندے نے کالا اراغب انت عن آلہتی یا ابراہیم، او ابراہیم اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا، لا ارجمنک وہجرنی ملیا، میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا۔ ہن مشرک بولیا تے وقیت ہوئی، لیکن ایک گل اتنے نوجوانوں سن لو، حضرت ابراہیم نے اپنے باپ کا جڑا ادب والا دامن ہے وہ ہاتھ چوں نہیں چھڈیا۔ یا باتی ابا جی ابا جی۔ ہن اج کل دا نوجوان او ابا تینوں سمجھ نہیں آؤندی، یہ جویں پیو نو تو بلانا ہے تیری اولاد بھی تینوں ہی بلائے گی۔ جیڑا بندہ اپنے پیو دا ادب نہیں نہ کردا او دی اولاد او دا بھی ادب نہیں کرتی۔ ہن یا اباتی ابا جی ابا جی، ابا جی تھانوں عذاب ہوئے گا تے میں کیویں چھڑا؟ باپ آندا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیا، پھر بھی نہیں جوش آئے، پھر بھی غصے تے بڑے کی آندے نے قال سلام علیک، ابا جی سلامتی ہو، سأستغفر لك ربی انہ کان بی حفیا۔ ابا جی سلامتی ہوئے، تھوڑے واسطے میں بخشش ہی منگا گا۔ وَاعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَأَدْعُو رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَاءِ رَبِّي شَقِيًّا فَلَمَّا اعْتَزَلَهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ وَهَبْنَا لَهُ
اسحاق و یعقوب وکلا جعلنا نبیا ووہبنا لهم من رحمتنا وجعلنا لهم لسان صدق علیا. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ دے نے میرے خلیل جے رب تو علاوہ دجیاں جی پوجا نہیں چھڑ دے تے نہ ولو کنارہ کش ہو جاؤ. فرمایا تسی انہاں علاوہ دی تو عبادت کرن تو بعد نہیں آؤں دے تے اللہ فرماندے نے پھر اساں اپنے ابراہیم نو اسحاق تے یعقوب دے دیتے. بیٹا اسحاق دیتا پھر اگوں اسحاق دا بیٹا یعقوب دیتا ہے تے اللہ نے حضرت ابراہیم دی لڑی دے وچوں سارے نبی پیدا کر دیتے. اسماعیل بھی نبی. بنی اسرائیل دے وچوں 70,000 نبی پیدا ہویا. پہلو جڑی نبوت سی وہ بنی اسرائیل چ سی. جدوں پھر قربانی دیتی ہے نا اس تو بعد اسماعیل نو بچایا تے اللہ نے پھر اسرائیل دے وچوں نبوت چک کے اسماعیل دے خاندان چ لیا کے اگوں دروازہ بند کر دیتا ہے. ہن قیامت آ سکتی ہے اسماعیل دے خاندان چ نبوت نہیں جا سکتی. یہ رب دا انعام نبی خلیل نو دیتا ہے تے کیوں دیتا ہے کہ اللہ دی توحید دا ڈنکا وجائے. بڑیاں بڑیاں امتحان تے تکلیفاں آئیاں لیکن میرا خلیل ڈولیا نہیں. میرا خلیل ڈولیا نہیں. ہر امتحان دی پٹھی چوں کندن بن کے نکلے ہے تے قوم نو اے ہی آندے رہے میری یہ قومیں پوری کائنات نو رزق دیندا ہے تے کون بولیا جے نا کون دیندا ہے اللہ کلا دیندا ہے. او دے تو علاوہ کوئی بھی بولو بولو نہیں دیندا. حتیٰ کہ پتھراں دے اندر کیڑیاں نو پالدا ہے کون نبی موسیٰ نے اللہ بھوک لگی ہے روٹی چاہی دی ہے. فرمایا موسیٰ چکی ہے اسے آسا ہے. فرمایا مارے اس پتھر تے ماریا پھر پتھر نکلیا پھر پتھر 7ویں پتھر دے پیٹ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتہ ہے. نبی ابراہیم نبی موسیٰ حیران ہو جاندے نے. فرمایا میرے موسیٰ حیران نہ ہو اس کیڑے دے منہ نہ کن لائے کی آندا پیا تے کیڑا آندا لاہوریو سبحان من یرانی وَيَسْمَعُ کلامی وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. موسیٰ جی پاک او ذات جیڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیڑ چ ویندی ہے پئی. پاک او ذات جیڑی 7ویں عرش تے میریاں پکاراں پئی سن دی ہے. سبحان من یرانی وَيَسْمَعُ کلامی وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. موسیٰ جی پاک او ذات جیڑی روزانہ منو تازہ رزق دیندی ہے منو بھول دی بھی نہیں. تے جے 7ویں پتھر دے پیڑ چ کیڑیاں نو رزق دے سکدا تے تینوں نہیں دے سکدا. بولو تے صحیح نا دیندا ہے کہ نہیں دے سکدا ہے. واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے پیا کلا. او پالدا جے کہ نہیں. نبی سلیمان آندے نے اللہ میں تیری مخلوق دی دعوت کرنا چاہنا. وہ سلیمان رہن دے نہیں اللہ کرنی ہے. چل فرمایا کر لے. 6 مہینے تک کھانا پکدا رہے. اللہ بڑا کھانا پک گیا دن رات لیا بھیج مخلوق تے سمندر دی ایک مچھی نو رب نے حکم دیتا اے تیرے ناشتے دا نبی سلیمان نے بندوبست کیتا ہے. آئی 6 مہینے تک کھانا ایک کو لقمے چی کھا گئی. نبی سلیمان بے ہوش ہو. سلیمان ہوش کر کی ہوئی تو ایکو لقمہ وے کے بے ہوش ہو گیا ہے. میں ایڈے لقمے روز دے پتہ نہیں انہوں کنے کو دینا وا. ہائے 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 ایک حیل مچھی ہے وہ پتہ نہیں کنے 100 ٹن دی خوراک ہے سمندر دے اندر.
ایڈیاں ایڈیاں وڈیاں مچھیاں نے پاسا ماردیاں نے، جہاز بحری بیڑا الٹا کے پرا کر دیا. یہ کون دیندا ہے؟ اونچی بولو. ہاں، واہ میرے مولا واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پیا کلا، مخلوق ساری نو پالے. اے کوئی تھوڑی مخلوق ہی، 70,000 مخلوق ہے. بعد نے کیا وما یعلم جنود الا ہو وما یعلم جنود ربک الا ہو. لشکر تے جہاناں دی تعداد دا علم اللہ دے کول ہے. مخلوق تیری تیرے تے راضی، ہر روز کھاوے روٹی پئی تازی، پتھراں چ پالے پتھراں چ کھاوے کیڑا ہرا تلا. واہ میرے مولا. بولو کون دیندا ہے؟ اللہ. کلا بھی آکھیا کرو. مٹی دے وچوں انگوری اگاویں، تھوڑے دانیاں دے لکھاں بناویں، سجن تے دشمن کھاندے نے مکدا نہیں گلا. واہ میرے مولا. سجن تے دشمن کھاندے نے مکدا نہیں گلا. واہ میرے مولا. عجب کاراگری تیری اے پیا ساری، مجھاں دے تھنا چو ہندا اے جاری. عجب کاراگری تیری اے ساری، مجھاں دے تھنا چو ہندا اے جاری. چٹا کھرا دودھ جہانو اولا. واہ میرے مولا. پھر کہو واہ میرے مولا واہ میرے اللہ. سارے جہاناں نو پالے پیا کلا، فضاواں چ اڈ دے لکھاں پرندے، شیر چیتے بلے لکھاں درندے، رج رج کھاون کر کر تسلا. واہ میرے مولا. او بولو بھی واہ میرے اللہ. ڈڈو کمے مچھیاں اے تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پیاں موجاں، نظراں تو اولے سمندراں دا تھلا. واہ میرے مولا. وآخر دعوانا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شر. اچھا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر السقم. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. اللهم انا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخرة.